بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. دوستو اج تہاڈے واسطے ایک وڈی گاں دی ویڈیو لے کے آئے ہاں جی. تھوڑی جی چوائی دی گاں دی ویڈیو لکھائی ہے نال جی. تے دوستو گاں فار سیل ہے برائے فروخت ہے جی. تازی سوئی ہے گاں, وچھا گاں نے دتیا جی. کسے دوست کسے بھائی نوں پسند ہوئے کسے دی مطلب دی ہوئے دوستو, وڈا جانور ہے, وڈے دوداں لی جی, وڈیاں دے کام وڈے نے جی. ضلع سرگودھا, سالم, انٹر, چینج, بھیرا, بھلوال سنے ہونا جی. اس تو اگے ساڈا گاؤں ہے حیات, پنجاب جی, جو اتھے ہے گاں کھڑی ہے جی, حاجی محمد, اسلم, وڑائچ صاحب کول جی. دوستو کسے دوست کسے بھائی دی مطلب دی ہوئے وہ رابطہ کر سکتا ہے جی. نمبر دیتے ہیں سکرین تے جی, کال کر سکتا ہے جی. جی اس تو علاوہ بھی دو ویڑا ہوڑا حاجی صاحب کول کھڑیاں نے, فار سیل فسٹ ٹائمر جی. ایک ویڑ سوئی ہے فسٹ ٹائمر, تے ایک ویڑ فسٹ ٹائمر سون والی ہے. تے کسے دوست نوں کو جانور مطلب ہوے کسے ضرورت ہوے وہ رابطہ کر لے جی. باقی ماشاءاللہ جی وڈی گاں ہے جی. گاں کول دودھ اس ٹائم راج ہے دوستو, 24-25 لیٹر اس ٹائم گاں کول جو ہے موجودہ دودھ ہے. تازی سوئی کول 28 لیٹر 30 لیٹر 31-32 لیٹر گاں دی دودھ دی ایوریج ہے انشاءاللہ. اور کچھ 5-6 یا 10 دن تک انشاءاللہ اپنی گاں روٹین ہے دودھ دی آ جائے جی. ہلی تازی سوئی 1-2 دن دی گاں جی. کسی دوست نو کوئی جانور پسند ہوئے کسی سے کوئی مطلب دا ہوئے رابطہ کر سکتا ہے جی. بہت شکریہ جی سب دوستان دا جی. چوائی ماشاء اللہ گاں دی سونی تھن موٹے موٹے نا مجھار تھن سو چوائی بڑی چوائی ماشاء اللہ گاں دی چنگی ہے تھن ہے وہ جے وڈیاں گاواں کاٹی لگے ہوندا واٹ چنگا تھن ہے سونا تھن چنگا موٹا دوڑا تھن اللہ پاک سالم میں کرے دے وچھا بھی چنگا دتا وچھے دے کام ویکھو او دے دلے میں کھرلی چڑھ جا ماشاء اللہ پورا نار ہاں and mm-hmm.